اما سجدے جے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جانائی عرض کی دی اللہ اج ماں دا راز رکھنائی عرض کی دی اللہ جو ماں دیاں لاجاں رکھنیانی عرض کی دی اللہ اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے مولا میری لاج رکھنی ادھر ماں سجدے چ رو رہی ادھر فرید نے مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل رہا ہے آواز دے کے آکھے اماں جی آکھی ہے اماں نے خیال آیا اور شکر کوئی نہیں اماں نے آکے بیٹھے دریا پہ چل رہا ہے سینے لا کے متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آج او نہ رکھی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 7ویں سالانہ محفل شب نور الجنت میرج ہال کوٹلی لوہارہ دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی محترم المقام برادر مکرم جناب حافظ محمد جمیل صاحب اور جناب حافظ محمد ندیم صاحب اور انہ دے تمام اہل خانہ جنہ نے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نل اپنے بزرگوار جناب حاجی منظور حسین مرحوم صاحب دے اسال ثواب علی اس محفل مبارکہ دا انعقاد فرمایا جی ملک منظور حسین بلکی ظفر صاحب اچھا ٹھیک ہے جی اللہ تعالیٰ رسول کریم علیہ السلام دا صدقہ انہ دے بزرگان دے درجات دی بلندی فرمائے عزیزم جناب ملک ظفر اقبال صاحب انہ دے برادر مکرم وہ بھی تشریف فرمانے جناب نقیب محفل نقیب ملت محترم مقام آل رسول نسل رسول جناب صاحبزادہ سید محمد اکرم علی شاہ صاحب گیلانی آپ بھی تشریف فرمانے
اور جتنے میرے دائیں بھائی مہمانان گرامی جناب ملک محسن صاحب اور انہاں دے دیگر معاونین اویس صاحب ایک دا نام لواں تو بڑی لمبی سوڑی فہرست محمد رضوان صاحب ماشاءاللہ تو اللہ تعالیٰ سب دا انہاں قبول فرمائے اور ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ وقت کافی گزر گیا تسی یقیناً عشاء دی نماز تو لے کے ہم تک تشریف فرماؤ، بڑا لمبا چوڑا توڑا امتحان نہیں میں لینا، میں اپنے عنوان دے مطابق دو چار باتاں عرض کرنی ہیں۔ حفظہ فرما رہے سن کہ اج سانو والدین دی عظمت سناؤ، تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا میں تہاڈا رب، میں تہاڈا پالنہار، میں تہاڈا پروردگار، حکماً وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ حافظ جمیل صاحب نے، انہاں برادران نے، ظفر صاحب نے اور انہاں دے دیگر تمام اہل خانہ نے اس محفل دا انعقاد کیتا، اخراجات کیتے، اوپر لکھوایا کہ والد گرامی دے اشال ثواب لی محفلے تے کیا انہاں اپنے ابو تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ بیٹا اپنی ماں دے قدم دبا کے کہے کہ امی آج جڑے میں قدم دبا رہا اے میں تہاڈے تے احسان کر رہا ہوں۔ اس طرح نہیں ہوندا تو اولاد دا کوئی احسان بھی اپنے ماں باپ تے نہیں ہوندا، چاہے اولاد کتنی بھی ماں باپ دی خدمت کر لوے۔ پھر رب قرآن اچھ بار بار کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ کیڑا احسان ہے جڑا اولاد دا اپنے ماں باپ تے ہوندا ہے؟ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تے نہ طواف کعبہ کر رہے۔ اس صحابی رسول نے حضرت عبداللہ بن عباس نبی پاک دے چچا دے بیٹے نے، حبر الامہ، اس امت دے بہت بڑے عالم، سب تو بڑے عالم، اس نوجوان نو خیال آیا کہ اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، اج میں گھر گیا تے میری امی نے فرما بیٹا میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں۔ عرض کی تھی حضور میں ماں نو کندھیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ گرم پتھراں دے تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے۔ 6 میل انہاں گرم پتھراں تے ماں نو اٹھا کے لے کے آیا، پاؤں چ چھالے پہ گئے، کعبے دا طواف بھی کندھیاں تے کھڑا کرا رہا، میں پوچھنا اے وے کہ میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہیں؟ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرما بیٹا تو سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی، تو آپ نے فرمایا کہ سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دیوان لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ کوٹلی لوہاراں الجنت میرے جہالے چا حافظ صاحب دے بلاون تے آن والے ہو، ماں دی تے ایک گھڑی دا بھی بندہ بدلہ ادا نہیں کر سکدا، باپ دے پسینے دے ایک قطرے دا بدلہ بھی ادا نہیں ہوندا، تے پھر احسان کون کرے؟ وہ کیڑا احسان ہے جڑا رب ساڈے کولوں تقاضا کر رہا ہے کہ اپنی ماں تے باپ تے احسان کر؟ در اصل ہو سکدا سی کہ اسے پتر نو خدمت کر کے تے ذہن چ خیال ہوندا کہ میں اپنی امی تے ابو تے ہورے احسان پہ کرنا۔ اللہ نے قرآن چ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماتا ہے خدمت کر کے احسان نہ جتلاویں، تیرا کوئی احسان نہیں، تو تے اجے اپنے ماں باپ دے احسانات دے بدلے پیا دینا ہے، نہ انہاں دے بدلے دیتے جانے، نہ کوئی تیرا احسان ہونا۔ خدمت کری جا تے بھولی جا، بس سمجھی میں اپنے ماں تے باپ دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ میری ملت نوجوانوں آئیے قرآن دا مطالعہ کیجئے، قرآن پاک چا اللہ کنے مٹھے جے انداز نہ ماں باپ دا بار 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 تذکرہ فرما رہے۔ پڑھیے قرآن،
ਮੈਨੂੰ ਪਤਾ ਰਾਤ ਦੇ 1:30 ਵਜੇ ਬੰਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿਣ ਜੋਗਾ ਰਹਿੰਦਾ ਨਹੀਂ, ਪਰ ਸੱਚੀ ਬਾਤ ਇਹ ਵੇ ਕਿ ਹਕੀਕਤ ਹੈ ਕਿ ਤੁਹਾਡਾ ਮੈਂ ਸਮਝਣਾ ਕਿ ਬੜਾ ਹੌਸਲਾ ਤੁਸੀਂ ਇਸ ਵਕਤ ਤੱਕ ਵੀ ਬੈਠੇ ਹੋ। ਸਿਆਲਕੋਟ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਕੁਝ ਹੋਰ ਹੈ, ਬਾਹਰ ਸ਼ਹਿਰਾਂ ਵਿੱਚ ਅਸੀਂ ਲਾਹੌਰ ਜਾਂ ਫੈਸਲਾਬਾਦ ਕਿਸੇ ਹੋਰ ਪੰਜਾਬ ਵਿੱਚ ਚਲੇ ਜਾਈਏ ਕਿਸੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ, ਉਹ ਰਾਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੈਰੀ ਤੱਕ ਵੀ ਬੈਠੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਬੈਠੇ ਤੇ ਸਿਆਲਕੋਟ ਵਾਲੇ ਵੀ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਪਰ ਮੇਰਾ ਖਿਆਲ ਇਹ ਵੇ ਕਿ ਜਿੰਨੀ ਜلدی محفل ختم ہو جائے اُنّا ہی بہتر ہوتا ہے تاکہ لوگ آرام بھی کر سکن اور ذوق بھی برقرار رہے۔ اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اے بیکھو بلا کنے نہیں ہاتھ چوکے، نال دا بلیوں نو سہارا کرا کے نا جگاتے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اپنی امی نال حج کر کے آئے، ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آئے، ہون جڑا اس تو اچھا بولے اج رات سومے تے خواب وچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ان سنو قرآن، اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير۔ پروردگار نے بار بار فرمایا اپنی ماں تے باپ تے احسان کرے آج۔ پروردگار نے ارشاد فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ پروردگار نے کدرے ارشاد فرمایا اپنی ماں نو جھڑک نہ ماری، اپنے باپ دے سامنے اچھا نہ بول بیٹھی۔ اللہ نے فرمایا اف لک، فرمایا کدرے اف بھی نہ کہہ لویں، فرمایا وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو کدرے جھڑک بھی نہ ماری۔ عرض کی تھی اللہ ماپیاں نال کیویں بولنا ہے؟ اللہ نے بولن دا انداز بھی قرآن جا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما۔ اللہ نے فرمایا ماپیاں نال کریم لہجے نال گل کرنی ہے۔ عرض کی تھی یا اللہ کریم کنوں آنکھ دینے؟ اللہ نے رجا فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم۔ اللہ نے اپنی باری آئی فرمایا پہ ربک الکریم، اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم، فرمایا میں بھی کریم، میرا یار بھی کریم ہے۔ فرمایا انہو لقرآن کریم، فرمایا میرا قرآن بھی کریم ہے۔ جدو ماپیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما۔ فرمایا جی میں تے میرا یار تیرے تے کریمہ ماپیاں لیے جو تم کریم ہو جاؤ۔ مت کدرے ماں نو جھڑک مارے، مت کدرے باپ دے سامنے اچھا بولے۔ اللہ فرماتا کدرے انہاں دا کلیجہ ہی نہ پھٹ جائے۔ تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی خراتاں جا کے گزاری ہیں۔ اج پتر جوان ہوئے تھے، شاہ جی کہندا ابو جی تساں میرے لئے کیتا کیے؟ تو باپ نو ہارٹ اٹیک ہو جاندا، کیوں؟ باپ نو خیال آندا پترہ تیرے پیچھے میں جوانی پردیسہ جو گزار دیتی، ساری جوانی تباہ کر چھڑی تیرے واسطے۔ تو پتر پوچھا دا ابو جی تساں میرے واسطے کیتا کیے؟ اس باپ نو پھر کلیجہ پھٹ دے۔ میری ملت دے نوجوانوں اج ماما رودیاں تے باپ کرلان دے۔ میں حافظ جی دا شکر گزار کہ نہ میں نے موضوع دیتا کہ چلو اتنے نوجوانوں نے میں اپنا پیغام سناما دا موقع مل گئے۔ ماما آکے کہن دیا آسی صاحب تویز لکھ دیو، کو وظیفہ دیو، میرا پتر میں نے بلاندہ نہیں۔ اس
ویلے میں سوچی پہ جانا کہ یار وہ کیسا پتر جڑا ماں نو بلاندا ہی نہیں، تے ماں کے کہندی آسی صاحب کو وظیفہ دیو، میرا پتر مینوں نہیں بلاندا۔ جھلیا تو تے اپنی ماں نو بلاندا ہی نہیں، جے بول پویں تے اتنا برا بولنا ہے کہ ماں دی اکھ چ اتھرو ہی آ جاندے نے۔ پر جس نبی تو کلمہ پڑھیا نا، اس نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے نا، فرمایا میرا دل کردہ میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ فرمایا کدے میری ماں بلاوے، پر اج کتھوں لے کے آواں آواز جڑی محمد نو محمد کہہ کے پکارے۔ فرمایا کدے ماں میری ہوئے تے آواز دے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ میری ملت دے نوجوانوں، اج میں تانوں ماں تے باپ دونوں دی شان سنانی ہے کہ جو رسول اللہ نے ماں نو عظمتاں دتی ہیں نا تے باپ نو کیسی شاناں دتیاں نے۔ اے تہاڈے قریب تے کوئی کالونی ہوے تے کوئی 10 مرلے دا پلاٹ خریدنا ہوے نا، یا لاہور کسی کو ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے تو لوگ کہندے نے بندہ کروڑا پتی ہے، یہ کل 10 مرلے دا پلاٹ ہے۔ وہ یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے۔ وہ تیری تے میری امی کنی کو امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ میری تقریر ہے جو سبحان اللہ نے کہنا جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے، اے ہونے بانڈ ہو جائیں۔ یار زمین ساری کٹھی کر لی نے، کائنات جنت ایک انچ دے ٹکڑے دے برابر نہیں ہو سکتا۔ تے او ماں کی نہیں امیر جدے قدمہ تھلے ساری جنت ہے، پر گالے تھے مکی نہیں۔ او 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مانتے جدے قدمہ تھلے جنت ہوئے، او مائی کے نہیں امیر ہے۔ پر کدے غور کیتا ہی ایڈی امیر مائی روٹی ساڑھے ابو دی پکاوے، کپڑے ساڑھے ابو دے دھوے، او جتی ساڑھے ابو دی پالش کرے تے قدم ساڑھے ابو دے دباوے۔ او یار تیری تے میری ایڈی امیر ماں جیڑے بابے دیاں نوکریاں کر دیوں، بابے دی کنی کشان ہوئے گی۔ او جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کنی کشان ہے۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے ویکھ لو۔ رب نے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں، پر قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن چ فرمایا ووالد وما ولد، اللہ فرماندا مینوں قسم ہے والد دی، مینوں قسم ہے باپ دی۔ یا اللہ تو تے لم یلد ولم یولد دی شان والا ہے، تیرا تے باپ ہی کوئی نہیں، تے قسم کدی چکنا ہے؟ اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہے سو ابو دا حیا کریے دا رب بھی حیا کردا ہے۔ ابو دا حیا کری اے دا رب بھی حیا کر دے۔ اجو نہ پترا کلو پچھو وہ جنہ دا باپ ٹر گئے، اجو اس کلو پچھ جدی ماں ٹر گئی۔ نہیں تے کوٹری لوہارا والے ہو عید والے دن ویکھو جدو کدے عید آوے تے ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے عید مناندا ہوندا ہے۔ پر جنہ دی ماں تے باپ ٹر جائے نا، وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے نے۔ لوگ عید مناندے ہوندے نے تے قبرستان چ کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا ہے، کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا ہے۔ اور ماں پیاں دی قدر پوچھنیاں تے عید والے دن انہاں کولوں پوچھی جڑے قبرستان روندے ہوندے نے۔ لوگ قبرستان تو ڈردے نے کہ گزردے لوگاں نو رات نو ڈر لگدا ہے، پر جدوں ماں یا باپ قبرستان ٹر جائے نا پھر قبرستان چو ڈر نہیں لگدا۔ انج لگدا ساریاں رحمتاں تے خوشیاں قبرستان ٹر گئیاں، جویں سارا کچھ ہی قبرستان ٹر گیا ہے۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے نے عید والے دن اے رون دیا چھڑی کے ٹر گیوں دے سے پر آئے مڑ مڑ عیداں آن محمد اے جان والے نہیں آئے بھائی مڑ مڑ عیداں آن محمد اے جان والے نہیں آئے۔ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ، نبی کریم دی پیشانی جو خون نکلے آؤ، کملی والے روندے کعبے چھ آگئے۔ سارا دن میرے آقا کعبے والے بیس کے روندے رہے، نالے عرضہ کر دینے کعبے والے آؤ، دکھ ماما نو سنائی دینے، دکھ پیوانو سنائی دینے،
کنوں سناواں میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کملی والے کعبے والے کے رو کے عرضاں کر دے رہے انما اشکو بسی و حزنی اللہ عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سناونے آیا نوجوانو شام دا ویلا چاچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہیں کہن لگی اج کعبے کھلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جاؤل نے مارے آئے چاچے دا خون کھلیا جا کے ابو جاؤل دے سر چ کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ بازویں تو پڑھ کے سینے لا لے آؤ کہن لگے بھتیجی چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا روی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندائیوں دی نکراں جو بیٹھے نہ روندا آج کدے باپ زندائیوں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے آج میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں نیازہ فرما دینے اے باغاں دے بچ ہریل توتا اے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے اے مرجن مالی پھر ربیو ناداو والی اے جنہ باغاں دے مرجن مالی پھر ربیو ناداو والی اے ماں مرے ماں پہ مکین دے تے پیر مرنے بیڑا ویلا تے پاپ مرے محمد بخشاؤ کہ مک جادا جے میلا اے پاپ مرے تے محمد بخشاؤ بھائی مک جاندہ جے میلا میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میلا انہاں کلو پوچھے جنہ دے ٹور گئے لوگ واقعی کہندے نے مک جاندہ جے میلا تو رہندے والی نے جدو ماں نو شانہ دیتی ہیں میں 25 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیں 26واں شروع ہون لگے جنوری شاہ جی حافظ جی میں انہا 25 سالہ جو پوری دنیا آخری نکر تک دنیا پھر کے آیا میں 25 سالہ چے ویکھے کہ جس بھی عظمت والے بندے نو میں ملے نا چاہے عالم دین ہوئے ناتخاں ہوئے نقیب صاحب ہون خطیب ہون سیاستدان ہوئے وزیر ہوئے وزیر اعظم گورنر کوئی فیکٹری دا مالک بڑا دولت مند کوئی شہرت والا عزت والا فضل والا میری عادت ہے کہ میں پوچھنا کہ بیلیا اے مقام کتھو لیے میری ملت دے نوجوانوں میں جدو بھی کسی عظمت والے نو پوچھے نہ مقام کتھو لے میں 25 سالہ کسی ایک بندے بھی اے نہیں آکھیا کہ آسی صاحب اتھے میں اپنی محنت نال پہنچے ہیں میں 3 جواباں چو ایک جواب ملے کسی نے آکھیا آسی صاحب میری ماں دی دعا ہے کسی آکھیا میرے ابو دی دعا ہے تو کسی آکھیا میرے مرشد دی دعا ہے محنت دی گل میرا 25 سال چ کسی نے کی تھی آفا جی نو پوچھ لو شاہ جی میرے کول بیٹھے جنہیں نات خواہ میرے دائیں پہ بیٹھے نے سارے جنہ دے لوگ اشتہاراں تے روز نام لکھ دینا جنہاں نو تسی کہندے ہو کہ بڑا مشہور کدھر اولے کر کے پوچھ لیو کتھوں مقام لے وہ کہے گا میرے امی دی دعا میرے ابو دی دعا یا میرے مرشد دی دعا ہے اے تسی محفلہ تے جاندے ہو تے ایک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید
اس زمانے چ محسن صاحب انے ولی نے تے نعرے فرید دی کیوں لگتے ہیں؟ سبحان اللہ کر جا کے بولو بھائی، انے ولی نے زمانے تے نعرے فرید دی کیوں لگتے ہیں؟ جاؤ جا کے اج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا جی اے مقام کتھوں لے آجے تے اج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، او ماں جنے آکھیا سی فرید نماز پڑھیا کر تے بچپن چارکھے امی نماز پڑھیے کی ملتا ہے؟ ماں نو پتہ سی انہوں شکر پسند ہے۔ امی نے فرمایا پتر نماز پڑھیے رب شکر دیندہ ہے۔ اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے۔ امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں، او وضو کر رہے ایڈی سیانی ماں انہیں شکر دی پوڑی بنا کے نا مصلی دے نیچے رکھ دیتی۔ فرید نماز پڑھ کے سلام پھیری تے آکھیا امی شکر تے نہیں ملی۔ امی فرما لگے پتر جو نماز پڑھیے نا تے شکر مصلی دے نیچے رکھ دیندے نے۔ آپ نے مصلی چکیا، شکر دی پوڑی نکلی، کھاد دی لطف آیا، اگلی اذان دی آواز آئی، پھر آکھیا امی نماز پڑھیے۔ امی فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، پوڑی بنا کے رکھی، اس ماں دی عظمت نو میں سلام کراں تے بے شمار ہی کراں، اور جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا، نمازی بنا لیا۔ جدو بابا فرید پکے نمازی ہو گئے نا، پکے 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 رمضان شریف ہے تسی جانتے ہو نا مسجد ہے جتیاں چ بھی جگہ نہیں ملتی، پر جس دن عید دا دن آؤں دا نا تے وہ سارے نمازی کتھے گئے؟ یہ دا مطلب ہے پکے نہیں سن، پکے نہیں سن۔ شاہ جی ایک میرے بزرگ ہوندے سن، بڑا پیار فرما دے سن، کہندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن، ہن مسجداں پکیاں ہو گئے نمازی کچے ہو گئے۔ بابا فرید جدو پکے نمازی ہو گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی نا مصلی بچھا کے تے نیت کرن لگے۔ امی ویکھ کے فرما لگی وے فرید وضو تے کر لے، آکھے امی وضو تے بارو کر کے آیا کر کے آیا۔ ادھر فرید نے مصلی بچھا کے نہ تے نماز دی نیت کر لی، نوجوانوں ادھر ماما نے بھی مصلی بچھا لیا، اما سجدے جے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے، اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جانائی، عرض کی دی اللہ اج ماں دا راز رکھنائی، عرض کی دی اللہ جو ماں دیاں لاجا رکھنیانی، عرض کی دی اللہ اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا، میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے، مولا میری لاج رکھنی، ادھر ماں سجدے چ رو رہی، ادھر فرید نے مصلی چکیا، نیچے شکر دا دریا پہ چل رہا ہے، آواز دے کے آکھے اماں جی آکی ہے، اماں نے خیال آیا اور شکر کوئی نہیں، اماں نے آکے ویکھے دریا پہ چل رہا ہے، سینے لا کے متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج او نہ رکھی، اگے میں رکھ دی سا آج سائیں آپ رکھیے۔ زندہ باد حق فرید یا فرید، حق فرید، زندہ باد زندہ باد، بسم اللہ بیٹا زندہ باد، ان بولو سبحان اللہ۔ پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے، پچھے دعاواں ماں دیئے نے، میں نو او بخارے دی ماں یاد آگی، بخارہ شہر وچ نا نوجوان بچی دی شادی ہوئی، ہر عورت دی طرح انہیں بھی عرض کی یا اللہ ایک پتر دے دے، سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے، اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے، نبی بھی رب تو پتر مگ دے رہے، انہیں عرض کی یا اللہ میں نو پتر دے دے، جے پتر دے میں گاتے ایسی وہ کملی والے دی دیوانی سی نا، کہنے لگی نامی محمد ہی رکھا گی تے تیرے محمد دے دین دا عالم ہی بناوا گی۔ اللہ نے بڑا سونا جلال عطا کیتا، حافظ جی بڑے چاون نال ماں پہ پالے، پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے بیکھیا غور کیتا اے ٹھوکراں کھا کھا کے ٹھیڈے کھا کے ڈگ دے سارے نے، پر اے تے بار بار ڈگ دے، ماں نے غور کیتا تے ماں دا تے کلیجے نکل گیا، پتر پیدا تے ہو گیا پر نبی نہ پیدا ہوئے، اکھاں ہن پر نور کوئی نہیں، پیدائشی نبی نہ پیدا ہوئے،
مسلح بٹھا کے کہنے لگی میں جدا نہیں سی منگیا رو کے کہنے لگی میں جدا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا نبی دے دین دیالی بناواں گی عرض کر دیا لاکھاں جنوری کوئی نہیں ساری زندگی ٹھیڈے کھا کے ڈگدا رہے گا یا اللہ دنیا دا محتاج رہے گا اما رو کے سجدے چ کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدی آنکھاں دا نور دیا دے روندیا روندیا ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب چی آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اماں نے اٹھ کے وے کیا پتر دی آنکھاں دا نور آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبان یاد ہے آج دنیا جنہوں امام بخاری کہندی پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پچھے دعاواں ماں دی گئی پچھے دعاواں ماں دی گئی میری ملت نوجوانوں حاجت ہوئے گا نا اس سال اللہ سارے توفیق دے وے تے سیالکوٹ ایئرپورٹ تے جا کے کھلو کے جڑا حاجی آوے انہوں پوچھو حاجی صاحب مبارک ہوئے تے او حاج تو بعد جڑا تو انہوں سعودی عرب والے سرٹیفکیٹ دیتا ہے کہ حاجی صاحب تو اڈا حاج قبول ہو گیا ہے تے اے تو انہوں سی سند دینے تے سرٹیفکیٹ دیتا ہے کہ تو اڈا حاج قبول ہوں تو سی حاجی صاحب ہو گئے ہو انہوں نے پوچھو لو سعودی عرب انہوں دیا زندگیاں دعا بھائیاں دیا گزر چلیاں انہوں نے پوچھو کوئی سعودی عرب والے حاج تو آئیے تے کوئی سند دن دینے کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی میں الحمدللہ پچھلے سال حاج کرن گیا میں لوگوں نے ویکھیا تھے لاشاں بکھریاں پیاس نہ لوگ مر گئے گرمی نہ مر گئے اتنا مشقت دا حاج پر آن لگیا گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں یہ دا مطلب ہے کعبے گیا حاج ہورے قبول ہوئے یا نہ ہوئے پر مدینہ دے والی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار بھائی کعبے گیا گارنٹی کوئی نہیں کہ حج قبول ہوئے یا نہ ہوئے پر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کہ محمد نے گارنٹی دیتی ہے رب قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے کریم نے فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے میرے کریم نے فرمانو 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر اس نوجوان دی گل نہیں جڑا چوکاں چ کھلو کے ساری رات یارانہ ہوٹلیں کرے تے تکے کباب کھاوے ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے ابو نے جو گھری پا کے ویکھے کہ ابو بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرت پہ دکھ دے میری ملت نوجوانوں کریم آقا علیہ السلام نے تو باپ دی عظمت بیان کی تھی نا اتنے سینکڑوں نوجوان بیٹھے ہو کوئی ایک بچہ بھی بنو نوجوان کوئی ویچ کہہ سکتے تو اڑے پورے مجمع چو آسی صاحب میری جیب وچ گارنٹی کارڈ یا سند میں ابو کو لکھوا کے لے آئے یا میرے والدہ نے میرے دسیا تیرا رب تیرے تے راضی ہے گارنٹی کس کو رب راضی ہے کہ نہیں پر ایک گارنٹی میرے نبی دیتی جے تو کہ ساڑھے کل پیمانہ کوئی نہیں کہ میں تول کے ناپ کے گن کے دسی رب کنہ کو راضی ہے پر میرے نبی نے جڑا فرمایا امام بخاری نے اپنی کتاب الادب المفرد اندر جڑی احادیث لکھیاں انہاں دا مفہوم عرض کر رہا میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا جب تیرا دل کرے ویکھاں رب راضی ہے کہ نہیں فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے ابو دی رضا وچ خدا دی رضا ہے نال ہی میرے نبی نے فرمایا جے ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے ایک باری سارے اپنے اپنے گھرے بانا چ نوجوان جہاتی پا کے ویکھو کہ تیرے ابو ناراض تے نہیں
ਲੱਖ ਵਾਰ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹ, ਫਿਰਦਾ ਕੋਟਲੀ ਲੋਹਾਰਾਂ ਦੀ ਗਲੀ 'ਚ ਹੋਵੇ ਤੇ ਘਰ ਵਿੱਚ ਅੰਮੀ ਤੇ ਅੱਬੂ ਰਾਜ਼ੀ ਹੋਣ, ਸਮਝ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੈ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੈ, ਤੇ ਫਿਰਦਾ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀ 'ਚ ਹੋਵੇ ਤੇ ਘਰ 'ਚ ਵਡੇਰੇ ਰੋਂਦੇ ਹੋਣ, ਨਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਰਾਜ਼ੀ ਤੇ ਨਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਰਾਜ਼ੀ। ਤੂੰ ਚਾਹਨਾ ਕਿ ਤੇਰਾ ਰੱਬ ਤੇ ਰਸੂਲ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਤੇ ਕੁਲੀਆ ਬੜਾ ਸੌਖਾ ਹੈ, ਆਪਣੇ ਵਿਹੜੇ 'ਚ ਆਪਣੀ ਅੰਮੀ ਤੇ ਆਪਣੇ ਅੱਬੂ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਰੱਖਿਆ ਕਰ, ਇਨਹਾਂ ਦੀ ਰਜ਼ਾ ਵਿੱਚ ਗੁੰਮ ਹੋ ਜਾ। ਕੌਣ ਐਂਦੇ ਵਾਲੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਤੇ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਆਇਆ, آکے عرض کردہ اے عدل تے انصاف والے نبی میں تواڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرن آیا۔ حضور نے فرمایا جی بیٹا بولو، ان اللہ یأمر بالعدل والاحسان، اللہ عدل تے احسان دا حکم دیندا، میں عدل کراں گا۔ فرمایا بیٹا بولو مقدمہ کی ہے، کدی شکایت؟ ایف آئی آر کران واسطے آ گیا تے انہیں عرض کیتی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرن آیا۔ انج کر کے میرے نبی نے اسے نوجوان بل ویکھیا، محمد دی بارگاہ وچ ابو دی شکایت؟ میں تے باپ دیاں شاناں دسن آیا سا، میری بارگاہ وچ باپ دی شکایت لے کے آگے۔ حضور نے فرمایا جی بیٹا دسو کی شکایت ہے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، بیوی بچے والا، کاروبار کرنا، پیسے کمانا، پر ابو جی میری کمائی چ کچھ پیسے رکھ لیندے نے تے میرا گزارا نہیں ہوندا۔ ابو نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرن، میں اپنے بچے پالاں کہ ہن ماپیاں نو پالاں، میرے ابو نو بلا کے سمجھاؤ۔ آئی سوال جڑا کئی نوجواناں دے اج بھی دلاں دے وچ کہ میرے ابو نو میں کما کے دینا، ہورے میں نہ دیواں تے ابو دا کی بنے۔ 1500 سال پہلے اے شکایت لے کے نوجوان میرے نبی دی بارگاہ چ آیا۔ حضور نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھلو گیا، عرض کیتی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے تے اے سید عالم صلی اللہ علیہ وسلم میں انہاں دے ابو نو جاننا، بڑے وڈیرے جے بابا جی نے۔ حضور نے فرمایا جاؤ تے بابا جی نو جا کے کہو کہ تانوں کملی والے مدینے بلا رہے نے۔ صحابی نے جا کے دروازہ کھڑکایا، بابا وڈیرا لاٹھی پہ ٹیکے تے او دی کمر جھکی تے پسینہ پہ وگے، لاٹھی ٹیک دا بابا باہر آیا۔ صحابی رسول نے فرمایا بابا جی تہانوں مدینے کملی والے پہ بلا دینے، تسی میرے وال ویکھنا، مڑ کے نہیں ویکھنا، کچھ نہیں ہو گیا، حضور دا ذکر کر رہا، میں حدیث پاک دا مفہوم سنا رہا، تسی میرے وال ویکھو بھائی۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ بابے دی حاضری دا ویلا آ گیا۔ اے کسے دا عمرے دا ٹکٹ نکلے نا تے اوپر روندا ہے، تساں ویکھیا نا حج دی درخواست منظور ہو جو تو دیگا پکا کے بندا تے مٹھائیاں مندا تے نالے روندا ہے۔ لوگ پوچھن رونا کیوں ہے تو کہندا ہے خوشی دے آنسو نے مینوں کملی والے بلایا ہے۔ او سچی دسیو ال جنت میرج حال ہون والے ہو۔ او 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدا بوآ کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے پہ بلا دینے، او دے چاواں دا کی عالم ہوئے گا۔ آل رسول، نسل رسول، خون بطول، عظیم ثنا خان جناب سید زبیب شاہ صاحب تشریف لے آئے، میں آپ نے خوش آمدید کرنا۔ بس میں شاہ جی دا انتظاری کر رہا ساں کہ شاہ جی آ جانتے میں گل مکمل کروں، پھر وہ تشریف لے آئے، میں بس ہون 2 منٹ چ گل مکمل کر رہا ہوں۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ وچ اس بابے نو جا کے حکم دیتا گیا کہ آ جا تینوں کملی والے بلا رہے۔ بابے دیاں چیخاں نکل گئیاں، سیال کوٹ دی اپنی تے تہاڈی پنجابی زبان وچ آکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا، نالے پنڈ دیاں گلیاں چ لاٹھی ٹیک داوے تے نالے لوگاں نو آکھے لوکو ویکھو میرے بختاں تے ناز کرو، او جنوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں مینوں بلایا جے، مینوں کملی والے بلایا جے۔ بسم اللہ شاہ جی، بسم اللہ شاہ جی۔ گرامی قدر حضرات، رسول عربی دی بارگاہ چو بابا آیا تو مسجد نبی دی چوکھٹ پڑھ کے کہنے لگا السلام علیکہ یا محمد، السلام علیکہ یا رسول اللہ، وعلیکہ السلام کہہ کے میرے نبی نے اس بابے نو قریب بلایا۔ بابا رو کے کہنے لگا کمری والے بھلے بھاگ میرے، تساں یاد فرمایا یا رسول اللہ میں حاضر ہوں سونیا، حکم ہوئے کریم۔ میرے کریم آقا علیہ السلام نے اس نوجوان پر اشارہ کیتا۔ حضور نے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے؟ ہن میرے بال توجہ کرو تے جملہ سنو۔ جدو حضور نے پوچھنا بابا تیرا کی لگ دے، بابے دی نگاہ اٹھی پتر دے چہرے تے پئی تے بابا رو پیا تے رو کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے کملی والیا،
صحابہ رون لگ پہ. میرے کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت تیرے نبی دی بارگاہ چ لگائی. بابا تے ٹاواں مار کے رو پیا. جب بابا رو رہا تے جبریل امین آگے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا کہ اس بعد جو سنے ہو تو فیصلہ بعد جو کریو. اللہ فرماتا سونیا جدو بابے نو تیرا پیغام ملے نا کہ کملی والے مدینے بلا رہے تے بابا گھرو ٹریا گھر تو لے کے تواڈے کول آؤں تک اس بابے نے اپنے دل وچ نا اپنے پتر دے غام وچ کوئی عربی دے شعر پڑھے نے. اس بابے نو کبو شعر سنا. نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غام وچ کو دکھڑے چکو شعر پڑھے نے. وہ شعر سنا. بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے. فرمایا کیوں؟ کہنے لگا سنیا وہ شعر تے اجے میرے کناں نے بھی نہیں سنے, میں تو دکھڑے دل چ رکھے کہ انہاں دی بھی خبر ہوگی. میرے کریم نے فرمایا بابا وہ شعر سنا. کوٹلی لوہارا والے ہونو بابا شعر سناوا لگا. سنو بابے دا دکھڑا تے اپنے اپنے گرے بہانا چ جاتی پائیے. بابا رو کے کہنے لگا کملی والے میں جوان ہویا شادی ہو گئی اللہ دی بار کا چردہ کردہ رہا یا اللہ میں نے ایک بارش دے دے پتر دے دے. ادھی رات ویلے کعبے دے پکڑ پکڑ پردے پکڑ کی عرضہ کردہ رہا میں عرضہ کردہ رہا یا اللہ ایک بڑے پیدا سارا دے دے ایک پتر عطا کر دے. اس ایک پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عزیر بہانے کردہ کملی والے ادھی رات ویلے کعبے چ دعاواں کردہ رہا. اللہ کریم نے مینوں بچہ عطا کر دیتا. کہنے لگا کملی والے آؤ یہ دنیا بھی آیا میں پہلی بار انہوں گودی چ اٹھا کے ویکھے آؤ پہلی نگاہ چ میری جان بن گیا. کملی والے آ ساری ساری رات دے سرانے بہ کے گزاری ہے. اے ہسدا سی میں ہسدا سا اے روندا سی میں روندا سا. عرض کیتی کملی والے آؤ انہیں کدے بیمار ہو جانا کدے مرن دے خوف نال میں جوندہ ہی مر جاندا رہا ہوں. اپنے لباں چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہا ہوں. عرض کیتی کملی والے آؤ ایدی خوشی میری خوشی بن گئی ایدہ غم میرا غم بن گیا. عرض کیتی کملی والے آؤ اے عرب دیاں پہاڑیاں گوانے سارا سارا دن انہوں قدیاں تے اٹھا کے پہاڑاں دیاں سیران کراندا رہا. عرض کیتی کملی والے آؤ بیلا گزردہ جا اور یا گزردہ جا رہے آؤ ایدے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے تے جوانی دی بہوریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی. آجو بیلا آ گیا میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کردا ہے. عرض کردہ کملی والے آ دسو میرا پتر کی کہندا ہے. نبی کریم نے فرمایا پتر کہندا ہے ابا جی نو منع کرو میرے کل کمائی جو پیسے نہ ہونگے میں اپنے باپ نو نہیں پال سکدا. تابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کردہ کملی والے آ جو دل کردے فیصلہ کردے آجے سنے اے میریاں کمائیاں کھا کے پلن والا ایدی کمائی جو میرے حصے مک گئے نے اپنے لباں جو لکمے نکال کے دے لباں کے ڈال دارے آؤ. عرض کردہ کملی والے میں دی دولت کی کرنی ہے. میں سنیا مدینے والے نبی نے آکھے ہیں جدو بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجے آجیں. عرض کردہ کملی والے ایدیاں بہنا ملنے ہوندیاں نے میریاں بہنا بھی ملنے ہوندیاں نے ایدیاں بہنا تے میریاں بیٹیاں بھی ملنا دیاں نے. کملی والے دیاں پھپھیاں میریاں بہنا ملنا ہوندیاں نے. کملی والے کمان جوگا نہیں رہا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے. سنیا بیٹیاں نو خالی کی میں بیجا جدو دیاں دے ٹورن دا ویلا ہوندا ہے ایدے کولوں پیسے لے کے اپنیاں بیٹیاں نو دے دینا ایدے کولوں لے کے بہناں نو دے دینا. بابا رو کے کہن لگا کملی والے آؤ کہ
تسی فرما دے اج تو بعد کچھ نہیں لواں گیا بابے نے درد نال اپنی کہانی سنائی صحابہ داڑا مار کے رو رہے میرے نبی دیاں کجبیت روی آگئے نوجوان فیصلے دا ویلا آیا رحمت عالم اٹھ کے کھڑے ہو گئے اس نوجوان دے قریب آئے نبی کریم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن بابے دی شکایت کرنا والی آؤ فرمایا سن محمدی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لیبیکا فرمایا محمدی عدالت دا فیصلہ میں جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دائے تیری کمائی بھی تیرے باپ دیئے نوجوانوں الجنت میں رجحال چون والو نبی کریم نے فیصلہ فرما دیتا انت و مالک لیبیکا اپنی کمائیاں تے مان نہ کری فرمایا تو تے آپ اپنے باپ دا حصہ ہے اپنے باپ دے حصے کٹن والا کونے میں فرمایا جی میں تو باپ دیں تیری کمائی تے تیرے پیسے دولت بھی تیرے باپ دیئے تیرا مال بھی تیرے باپ دے میاں صاحب فرما دینے اے ویر ویران دے اوے پیری ہون دے اے ویر ویران دیاں باواں اے باپ سران تے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں اے باپ سران دے او تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں یوسف دے ویراں وال ویکھیے تے لگدا ہو رہے ویر یوسف دے ویراں ورگے ہی ہوندے نے بے وفا ہی ہوندے نے کھوچ سٹن والے ہی ہوندے نے جے یوسف دے ویراں وال ویکھیے تے میاں صاحب فرماندے نے ویر ویراں دے ویری ہوندے پر جے کربلا چ حسین دے ویر عباس وال ویکھیے تے پھر پتہ لگدا کھوچ سٹن والے بھی پرا ہی ہوندے نے پر بازو کٹان والے بھی پرا ہی ہوندے نے جے ادھر ویکھیے تے ویر ویراں دے ویری ہوندے تے جے ادھر ویکھیے تے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج ہوندے نے ہر انسان اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے فخر محسوس کردا ہے کہ انہاں نے اپنے ابو دے متعلق دسیا نا پوترے نے کہ میں فلاں دادے دا پوترا انسان اپنے باپ دادے دا نام لکھ کے فخر کردا ہے فخر ہوندے نے باپ سراں دا تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں نمبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا بے شک میرے تو پہلے تے میرے تو آن والے سارے نو پوچھ لیو جے تو چاہنا نہ دنیا و آخرت دی بھلائی تے میرے ملت دے نوجوانہ سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہا اس دن زمانے چا تیری کنڈ کوئی نہ لا سکے گا تو سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ دا بوسہ لیا کر اللہ تعالیٰ حافظ صاحب دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے جنہ دے ماں پہ زندہ اللہ سائے سلامت رکھے جنہ دے ٹر گئے اللہ انہ دیا قبرہ منور فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین